پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے نبی نے فرمایا باریاں من السالکاتی والحالکاتی پیارے نبی فرماندے نے جیڑی بی بی جیڑی عورت مصیبت دے وقت جیڑی بی بی مصیبت دے وقت پٹنا شروع کر دیندی ہے چلانا شروع کر دیندی ہے بہن پانا شروع کر دیندی ہے آپ فرماتے ہیں باریاں میں محمد صلی اللہ علیہ وسلم ایسی بی بی کولوں بریاں کی مطلب ہے میں اس بی بی دی قیامت والے دن اللہ دے دربار اندر سفارش ہی نہیں کرنی جیڑی بی بی بے صبری کر دیئے من والحالکا آپ فرمان دینے تے دوسری بی بی ہوئے جیڑی اپنے سر دے وال پڑھ دین دیئے اے دے دو مطلب نے میرے ویرو ایک تا مصیبت دے اندر دکھ دے وقت اپنے بال نوچنے شروع کر دین دیانے اپنے والاں نو پٹنا شروع کر دین دیانے اپنے سر وچ گھٹا پانا شروع کر دین دیانے تے دا دوسرا مانا قریب قریب دا اے بھی بن جیڑی بی بی اپنے سر دے وال کٹان دیئے ارے کٹنگ کروان دیئے یا پھر بودے بنوان دیئے مردان دی مشابت اختیار کر دیئے جگان دے پیر فرمان دینے نہ میں پہلی بی بی دا زامنہ میں نہ دوسری بی بی دا زامنہ اینا دا کی بنے گا پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے میں دو آوازاں ایسیاں نے اونا تے اللہ لعنت کر دائے سونے نبی جی او دو آوازاں کیڑیاں نے آپ فرمان دینے میں جدوں کوئی گانا گاندا ہے گانا گان والے اتے بھی لعنت ہے تے سنن والے تے بھی لعنت ہے نمبر دو آپ فرمان دینے جیڑی بی بی میت بین پان دیئے نوا کر دیئے ایک اور حدیث امام ابی داؤد نے سننے ابی داؤد اندر لکھیے پیارے پیغمبر فرمان دینے او لوگوں سن لو جیڑی بی بی نوا کر دیئے تے جیڑی بی بی نوا سنن جان دیئے ایک نوا کر دی دوسری سن دی لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیارے نبی فرما دینے ایس بی بی اتے جیڑی نوا کر رہی ہے بے صبری کر رہی ہے تے جیڑی سن رہی ہے اینا دونا دی اتے اللہ دے رسول دی لعنت ہوئے یہ تھے لوکاں نے مذہب بنا لیا بے صبری نو مذہب بنا لیا اسلام اس بات دی اجازت نہیں دیندہ کہ تسی بے صبری اندر آکے تے مصیبت اندر آکے بے صبری دا مظاہرہ کرو اسلام اندر اید دی قطن گنجائش نہیں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے بڑھے یعقوب علیہ السلام رو رہے نے تنارے دعا کر دینے کہیں دینے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون تے بیٹے کہیں دینے ابو جی ایدہ مطلب تو انہوں ساڑھی زبان تے یقین نہیں آیا تسی کہہ رہے ہو قال بل سولت لکم انفسکم امرا ابو جی جے کمیز ویکھن دے باوجود تو انہوں یقین نہیں آیا تے تفسیر مظہری والے لکھیا ہے بیٹے کہنے لگے جے تو انہوں اجے بھی یقین نہیں اسی او پگیاڑ پیش کر دینے ہیں جنہیں تو اڈے یوسف نو کھادا ہے اے جنگل اندر گئے تے کوئی بھیڑیا پکڑ کے لے کے آ گئے کہندے نہیں ابو جی اے او بگیاڑے جنہیں تو اڈے پیارے یوسف نو کھادا ہے تفسیر مظہری والا لکھ دائے سیدنا یعقوب علیہ السلام رو پہندے نے تے فرما دینے ارے پیڑیا
اوے بگیاڑ تینوں میرے یوسف دے ترس نہیں آیا؟ تو میرے یوسف نو کیویں شکار کیتا ہے؟ تے اے میرے اللہ دیاں مرضیاں نے، اللہ نے بھیڑیے نو قوت گویائی عطا فرما دیتی۔ بگیاڑ بولن لگ پیا، جدوں اللہ بلائے اللہ دی قسمیں ادوں کینکر بھی بول دینے کہ نہیں؟ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مٹھی اندر، ہاں ابو جہل دی مٹھی اندر کینکر بند لیں تے کہندا محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم تو نبی بنیا پھرنا ہے، دس نام میری مٹھی اندر کی بندے؟ اللہ اکبر اللہ تے جگہ دے پیر دا معجزہ۔ آپ فرماندے نے ابو جہل میں دساں یا مٹھی والے دس دین؟ کہندا جی اے دس دین تے پھر تک کیا ہی بات ہے، اور میرے نبی دا کمال ویکھ، میرے نبی دا شان ویکھ تے معجزہ ویکھ۔ میرے نبی نے انگلی کی تھی تے ابو جہل دی مٹھی اندر بند کینکراں نے میرے محمد دا کلمہ پڑھ کے سنا دیتا صلی اللہ علیہ وسلم۔ جلدی نال کینکر زمین تے سٹ دیتے، جدو بلان تے آندا پھر کینکراں نوں بھی زبان دیندا۔ میرے نبی صحابہ دی جماعت ود جاندی ہے، صحابی عرض کر دینے ساڈا دل کردا ہے اسی ممبر تیار کریے۔ قصہ مختصر کراں، پیارے نبی دا ممبر بن جاندا ہے تے ادھر تھم ہنانا ہے کھجور دا خشک تنا، جدوں اس تنے نے ویکھیا کہ اج محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی ممبر تے چڑھ کے واز فرما رہے نے، او سعادت جیڑی مینوں حاصل سی، یعنی میرے نبی ٹیک لا کے اس تھم ہنانے نال خطبہ ارشاد فرماندے سن، او سعادت نہیں ملی تے تھم ہنانا انج رو رہا ہے جویں دودھ پیندا بچہ روندا ہے۔ میرے نبی نے پیار نال ہاتھ رکھیا، آپ فرماندے نے ہنانا کیوں رونا ہے؟ ارے کھجور دے خشک تنے کیوں رو رہا ہے؟ حضرت جی تہاڈی جدائی اندر او مسلمان غور کر، اس نبی نال جس نبی دا تو کلمہ پڑھیا ہے اس نبی نال کینکراں بھی پیار کیتا ہے تے کھجور دے خشک تنیاں بھی پیار کیتا ہے۔ ساڈا پتہ نہیں پیار کتھے، ساڈا پیار سارا غیراں واسطے، ساڈیاں محبتاں غیراں واسطے۔ تے میرے نبی نال اے تھم ہنانا گلاں کرن لگ پیندا ہے۔ میں دسنا ہے چاہنا وا جدوں اللہ بلان تے آئے پھر مردے بولن لگ پیندے نے، پھر کینکر بولن لگ پیندے نے، پھر خشک تنے بولن لگ پیندے نے۔ اللہ اکبر اللہ۔ یعقوب علیہ السلام فرماندے نے ارے بگیاڑ تینوں میرے یوسف تے ترس بھی نہ آیا؟ بھیڑیا بول کے کہندا ہے حضرت جی یوسف نو کھانا تے دور دی بات ہے، میں تا آج تک تواڈے یوسف دی زیارت ہی نہیں کیتی۔ اللہ اکبر۔ تے بیٹیاں دا سر نیواں ہو جاندا ہے۔ ادھر کی اللہ اکبر اللہ سیدنا یوسف علیہ السلام کھو دی اندر نے، اللہ آسمان تو جبریل نازل کر دینے، اللہ فرما دینے اے جبریل جلدی جا، میرے یوسف نو پانی میں نہیں گرنا چاہیے دا، میرے یوسف نو پانی دے غوطیاں کو بچانا ہے۔ اللہ دی قسمیں جدوں اللہ بچان تے آ جائے ساری دنیا مارن تے آ جائے تے کوئی مار نہیں سکتا، کہ مار سکتا ہے؟ ساری دنیا اگر بندے نو مارن تے آ جائے میرا اللہ بچان تے آ جائے کوئی مار نہیں سکتا، تے جے میرا اللہ مارن دا فیصلہ کر دے ساری دنیا بچان تے آ جائے کوئی بچا بھی نہیں سکتا۔ یہ میرے اللہ کو اختیار ہے، تیری زندگی اور تیری موت یہ دیتے تیرا اختیار نہیں، تیرے رب دا اختیار ہے۔ جے تیرے اختیار